توتی اگوں سائڈ دے ہوئی آ توتی ونستعينه ونستغفره ونتوب إليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده
وحدہ لا شریک لہ ونشہد ان سیدنا ومولانا محمدا عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ھذا وعطاؤنا فامنن او امسک بغیر حساب قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریاء شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد ہر نبی نو اللہ تعالیٰ نے اپنے کرم اور اپنے فضل دے نال عظمتاں بھی عطا فرمائیاں تے شاناں بھی عطا فرمائیاں اور ہر نبی نو اللہ کریم نے علیحدہ علیحدہ عظمت اور شان عطا کی تھی اور پھر ہر نبی نو دسترخوان عطا فرمایا کہ قوم آئے تے تواڈے کولوں کھاندی جائے تے دعاواں دیندی جائے۔ حضرت آدم علیہ السلام تو لے کے جمیع انبیاء علیہ السلام نو اللہ کریم نے عظمت اور شان عطا فرمائی اور حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام ارشاد فرماتے نے کہ میرے دور دے اندر قحط سالی پہ گئی، قوم میرے کو لا کے کہن لگی کہ یا نبی اللہ ساڑھے حال تے رحم فرماؤ، سانوں کچھ کھان نو عطا کرو۔ اور حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اس طرح دے فیاض سن قوم واسطے کہ آپ کراں وچ جا کے عطا کر دے سن اور خاندانی لحاظ نال حضور دے بارے بھی عرض کراں گا کہ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام فرماتے نے کہ میں قوم دے نال وعدہ کر لیا کہ میں توانوں شام نو یا کل اللہ خیر رکھے تے میں توانوں گندم دیواں گا۔ آپ فرماتے نے میں اپنے غلاماں تے نوکراں نو نال لیا تے میں تلاش کرن لگ پیا، ایک دیہات دوسرے دیہات مینوں چیز ملی کوئی نہ۔ رستے دے اندر پیغمبر نے ویکھیا کہ موٹی موٹی ریت دا ٹل ہے۔ نبی نے خادمہ نو فرمایا اس ریت نو بوریاں وچ بھر لو۔ عرض کیتی حضور تے ریت فرمایا پر تسی لو، واتخذ اللہ ابراہیم خلیلا تے رب دا یار میں ترلا میں مار لوا۔
حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک گل کون لکھدا ہے؟ محدث مولانا عبدالعزیز تفسیر دہلی تفسیر عزیزی دے اندر محدث عبدالعزیز دہلوی لکھدے نے، پیغمبر دی فیاضی دا رنگ دیکھو۔ آپ نے کی کیتا؟ آپ نے فرمایا اے لال ریت اینو تسی پر لو، پارتے انہاں لیا، نوکر سن، خادم سن، پیغمبر دے آکھے لگ گئے، انہاں پار کے جڑے ویلے چک کے کار لے آندی تے لوگ آگے سرکار دانے چاہی دینے۔ آپ نے فرمایا چھٹاں کھولو، نوکر ڈرنے اس گلوں پی ریت بھریے۔ پیغمبر ہس کے فرمایا کیوں بھولے بنن ڈے ہو، یار تے میں او دا تے یار یاراں دے آکھے لاگی جاندے نے، تسی کھول کے تے ویکھو والائے کو ریت رہی ہوئی ہے، تانوں کہدا بھلیکھا، کھول کے تے ویکھو۔ آپ نے فرمایا کہ انہوں کھول کے تے ویکھو، جے تے ریت ہوے گی تے پھر ساڑے نال گل کر لینا۔ اللہ دے پیغمبر دے حکم دے مطابق جدوں انہوں نے کھولیا نا، کھولیا تے او اے جڑی تسی آج کل بات سن دیا نا کہ لال کنک امریکہ تو بنی ہے، نہیں ہے پیغمبر دے دور دی بنی ہے، آج دی نہیں بنی۔ آپ نے فرمایا نا چھٹا نو کھولو، جڑے ویلے چھٹا نو کھولیا تے او گندم بنی ہوئی ہے، ثابت ہو گیا کہ اگر نبی دی دلیل بن جائے، نبی دی دلیل بن جائے تے فرمایا اعلیٰ حضرت عظیم البرکت نے، اے تے حضرت سلیمان پیغمبر دا بھی دسترخان بڑا اعلیٰ، حضرت ابراہیم دا دسترخان بھی بڑا اعلیٰ، تے حضرت سیدنا یوسف علیہ السلام دا بھی دسترخان بڑا اعلیٰ، جدے متعلق مولوی غلام رسول صاحب نے لکھیا کہ یوسف علیہ السلام دے چہرے نو ویکھ کے 3 مہینے بھوکھی نہیں سی لگ دی۔ اندازہ کر لو اس طرح دا دسترخوان، ایک تے کھانا دینا نا۔ آپ فرماتے ہیں کہ حضرت یوسف علیہ السلام دے چہرہ پاک نو ویکھ کے تے 3 مہینے خلقت نو بھوکھی نہیں سی لگ دی، تے او دے برعکس حضور دا وہ ذکر کر دینے۔ آپ فرماتے ہیں 3 مہینے اے خلقت رجی ویخ یوسف کنیانی او جنا محمد عربی ڈیٹھا او رج گئے دوویں جہانی۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا جمال، ادھر حضرت یوسف علیہ السلام دا جمال۔ سنیے گل، جدو شیب ابی طالب دے اندر 3 سال صحابات صحابیات مسحور رہیاں، جنہ دے وچ سیدہ طیبہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ فرماندی نے میں بھی شیب ابی طالب دے اندر مسحور رہیاں۔ اس ویلے عورتاں دے دودھ خشک ہو گئے، پتھر سے آبا لا کے درختاں دے کھاندے سن، اور انج سمجھ لو سک لا کے بھی کھاندے سن۔ ایک بچہ رونو چپ نہ کرے، مائی چک کے عقیدے نال کہندی ہے وے پترا نہ رو، جے یوسف دے حسن نو ویکھیا 3 مہینے بھوک نہیں لگ دیتی، او محمد بیٹھا تو ہی ویکھ لے صلی اللہ علیہ وسلم۔ او یوسف علیہ السلام دا حسن ہے۔ حضرت علامہ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نو کسی نے پوچھا شہید نو دکھ کیوں نہیں ہوندا؟ آندے جیوں شہید نو دکھ کیوں نہیں ہوندا؟
انہاں کہا جی کس طرح مننے چ نہیں آؤں کہ جمال یوسف نو ویکھ کے اگر مصر دیاں عورتاں انگلاں کٹ لین تے انہاں نو خبر نہ ہوئے، انگلاں بھی کٹیاں جان تے خبر نہ ہوئے۔ آپ نے ہس کے فرمایا جے یوسف دے حسن نو ویکھ کے انگلاں کٹیاں جان تے خبر نہیں ہوندی تے جنہاں نو پھر شہادت دے ویلے رب دا جلوہ نظر آوے، خدا دا جنہاں نو قرب حاصل ہوئے۔ تے آج میں تواڈے سامنے عرض کرنا اللہ حضرت فرماندے نے واہ کیا جودو، جاگ کے ذرا، واہ کیا جودو کرم شاہ بطحا، اے تیرا نہیں سنتا ہی نہیں مانگنے والا، اے تیرا اعلیٰ حضرت فرماندے نے تیرے ٹکڑوں پہ پلے، اعلیٰ حضرت دا عقیدہ سنو اور ایمان سنو۔ آپ فرماندے نے دیندہ تے اللہ یہ، حضور فرماندے نے انما انا قاسم، فرمایا میں تقسیم کرنا وا، اللہ مینوں عطا کر دے، اسے واسطے رب نے فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، محبوبہ بوا میں بھی نہیں بند کیتا، محبوبہ بوا تو بھی نہ بند کری، جڑا تیرے کو لاجے تو عطا کر دے، جڑا میرے کو لاجے گا میں عطا کر دے۔ اے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم، اللہ حضرت فرماندے نے تیرے ٹکڑوں پہ، پیار نہ کہہ دیو سبحان اللہ، ان پکھا ٹیڈ نہیں کھا پی کے ہوں دے، پڑھو تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، اور تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، آقا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، اور جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا، میرے آقا دے نہ دسترخوان وسیع ہے، سارے کہتے سبحان اللہ، میری سرکار دا دسترخوان انڈا وسیع ہے، جنوں بھی لوڑ پئی، ہاتھ دی لوڑ پئی، بازو دی لوڑ پئی، اکھ دی لوڑ پئی، اگر بازو ٹوٹا تے دربار رسول وچ چلا گیا، حضرت قتادہ کہندے نے میری اکھ نکل گئی تے میں آنا ہاتھ وچ پھڑ لیا تے ہاتھ میں اتے رکھ لیا، کملی والے دے کول چلا گیا، حدیث شریف چاہندہ ہے حضور مسکرا کے فرمایا جنت لینیاں کہ اکھ لینیاں، کملی والے نو عرض کردہ سونیاں تیری عطا وچ تے چھکی کوئی نہیں، جنت تسایا پہ دین دے ہو، سونیاں اکھ بھی دے دے جنت بھی عطا کر۔ اور تیرے ٹکڑوں پہ پلے خیر کی ٹھوکر پہ نہ ڈال، تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، اور جھڑکیاں کھائیں، جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صد پلو ذرا، جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے، اس صحابہ پاک دا معمول ہے، مقام حدیبیہ ہے، حضرت جابر حدیث دے راوی نے،
حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے آپ فرمانے دی بھائی فیصل بھائی سرکار دا عاشق پیا کہندا تے کون؟ حضرت جابر راوی نے آپ فرماندے نے پانی کوئی نہیں مقام حدیبیہ تے اساں عرض کیتی سونیا تیرے ہوندیاں کتھوں پانی لین جائیے؟ میری سرکار نے فرمایا مشکیزیاں وچوں پانی ویکھو۔ جڑے ویلے مشکیزیاں وچوں پانی ویکھیا گیا تے تھوڑا جا پانی نکلیا، میری سرکار نے اس پیالے دے وچ ہاتھ رکھ دیتا تے پانی 5 انگلاں وچوں سومے جاری ہو گئے۔ پوچھیا جابر کنے بندے سن؟ فرمایا کدی لکھ بھی ہوندا تے پانی مکدا نہ، پر اس دن تے 1400 صحابی سی جنہیں محمد دے کولوں پانی پیتا۔ ایک روایت 15 بولو بولو، پھر اعلیٰ حضرت دا عقیدہ تے صحابہ دا ایک عقیدہ ہے۔ حضرت علی المرتضیٰ فرماندے نے اسی حضور دے نال جا رہے ہیں، بولو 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 بولو، اسی حضور دے، حضور نے کسے نو بھی چڑک نہیں دیتی، کسے سوالی نو بھی نہیں ڈکیا۔ حضرت علی المرتضیٰ فرماندے نے حضور دے نال سفر تے جا رہے ہیں تے رستے دے وچ پانی دی لوڑ پہ گئی۔ میری سرکار نے فرمایا علی جی آقا، فرمایا اس پہاڑی دے پیچھے ہو ایک عورت پہ جاندی آؤ دے کل 2 مشکاں نے، انہوں جا کے آخ میرا محبوب تینوں بلاندا ہے۔ ہاں ہاں، او عورت جا رہی ہے پانی لے کے، انہوں جا کے آکھی میرا محبوب بلاندا ہے پیا۔ مولا علی تے ایک صحابی نال گیا تے نال جا کے کہنے لگے بی بی تینوں میرا محبوب بلا رہا ہے۔ او گو بی بی بول کے کہندی اس محمد دی گل کرنا ہے جڑا لوکاں نو پٹھا پینڈا پیا دس دے۔ مولا علی فرمایا بی بی چوکھیاں گلاں نہ کر، میرا محبوب بلا رہا ہے۔ آخر عورت جدو آ گئی تے حضرت جناب محمد مصطفیٰ نے 2 مشکاں لے لیاں۔ میری سرکار نے مشکاں لے کے وچوں پانی کڈیا، سارے ڈنگرانوں بھی پیایا، جانورانوں بھی پیایا، سارے حیوانانوں بھی پلایا، سارے نے جڑے ویلے پی لیا۔ میرے مصطفیٰ وال بی بی ویندی رہی، مشکاں وچ کٹدا ہی نہیں۔ بی بی حضور دے کول کھلو کے اچھی بولو، اور بی بی کڈی نصیباں والی، نالے مشک ویندی ہے، نالے ساکی وال ویندی ہے، ساکی دی ونڈ وال پئی ویندی ہے، ساکی دے ونڈن وال پئی ویندی ہے۔ جڑے ویلے سارے نو پلا لیا، میری سرکار فرمایا مشکاں لے جاؤ۔ بی بی گھر جا کے پہنچی تے گھر والے پوچھیا دیر کیوں ہو گئی؟ انہیں آکھیا یا تے او جادوگر ہے یا پھر اللہ دا سچا رسول ہے۔ انہاں سارے خاندان والا نے کیا او جادوگر نہیں ہو، جدا نام محمد ہے او سچا رسول ہے، چلو جا کے کلمہ پڑھ لئیے پڑھ لئیے۔ اعلیٰ حضرت فرماندے لیں تیرے ٹکڑوں پہ، اچھی بولو یار اچھی بولو، تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، اور تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر۔ پتہ ہے عورت نے گل جا کے کیوں کی تھی؟ حضور فرمایا صحابہ چادر بچھاؤ۔ سخاوت دا انداز ویکھ میرے دسترخوان آقا دا کڈا حسین ہے ابا جی۔ حضور نے فرمایا چادر بچھاؤ، نال صحابہ فرمایا جو کچھ ہے جے وچ سٹ دے جاؤ۔
وچ سٹ دے جاؤ. جڑے ویلے چادر پر گئی مصطفیٰ مسکرا کے فرمایا بی بی تیرا بھلا ہوئے سانو اللہ نے پانی پلا دیتا تو ساڈے کولوں انعام ساڈے کولوں انعام لے جا بی بی تو ساڈے کولوں انعام لے جا. جنہوں محمد بھی دیا کرے جنہوں محمد بھی دیا کرے. پھر گھر جا کے آکھن لگی یا تے وہ جادوگر ہے یا اللہ دا رسول ہے. گھر والے کہن لگے نا جھوٹ نہ مارو جادوگر نہیں وہ تے اللہ دا رسول ہے. پھر سارا خاندان مصطفیٰ دے کول آیا. اس مشک دا بہانہ بن گیا محمد نے ساریاں نو سیابی تے سیابات بنا مشک دا بہانہ بن گیا. سبحان اللہ مشک دا بہانہ بن گیا. اعلیٰ حضرت فرماندے لیں تیرے ٹکڑوں پہ پلے اچھی کہو یار سبحان اللہ مہربان کر. تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پنہ ڈال. اگے اعلیٰ حضرت حضور دے دسترخوان دا ایتھے نہیں مکا گئے. آپ فرماتے نے عرش والے تیری رفعت کا علو کیا جانے فرش والے تیری رفعت کا علو کیا جانے. عرش پر اڑتا ہے عرش پر بھی اڑتا ہے صدا پھریرا تیرا. اگے اعلیٰ حضرت فرماندے نے آسمان خان اندنے یا رسول اللہ تواڈیاں دعوتاں تے آسمان بھی پلدا پیا. بولو بولو ہن جے تسی آکھو گے کیویں. علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ خصائص کبریٰ شریف دی اندر آپ فرماندے نے جدو اللہ نے عرش نو پیدا فرمایا عرش کمبن لگ پیا. عرش تے راشا تاری ہے. پوچھیا عرشا تو کیوں کم نے. عرض کیتی مولا تو اللہ جو ہوئے قہار جو ہوئے جبار جو ہوئے تیرے والو بیک کے میں ڈرنا ہوا پیا. اللہ فرمایا میں تے تینوں آکھے آئی کچھ نہیں. علامہ جلال الدین سیوطی فرماندے نے پھر اللہ نے عرش دے دل دے اتے اسم محمد لکھ دے. اللہ کریم نے عرش دے دل دے اتے اسم محمد لکھیا. پھر عرش نو چین آ گیا. فرش والے تیری عظمت کا علو کیا جانے. عرش پہ اڑتا ہے یا رسول اللہ اے عرش بھی تو آڈا صدقہ پہ کھاندہ ہے. اے فرشتے بھی تو آڈا صدقہ پہ پل دینے. فرمایا زمین آپ فرمایا آسمان خاں زمین خاں زمانہ مہمان یا رسول اللہ. آسمان خاں زمین خاں زمانہ مہمان. حضرت سیدنا عتبہ ایک نہیں ساری دنیا اس گل نو جان دی ہے کہ میرے محبوب دے دسترخوان ورگا کوئی دسترخوان اچھی بولو. تے اعلیٰ حضرت کی فرماندے نے آسمان خاں قاری صاحب زمین خاں زمانہ مہمان. میری سرکار نے نہ کدی کسی نال کیتی نہیں سی. مسجد نبوی چ حضور بیٹھے نے 3 پراؤنے آ گئے. حضور نے فرمایا صحابہ تواڈے چوں کنوں کنوں کھڑے گا تے کنوں کنوں کھڑے گا تے کون کون کھڑے گا. ابو بکر آکھے ایک مینوں دے دیو. دوجے صحابی آکھے ایک مینوں دے دیو. حضور فرماندے نے ایک مینوں بھی دے دیو.
ایک مینو بھی دے دیو. کڈا سونا مہمان حضور کول چلا گیا. جیوں لگا کھان جیوں لگا. بعض بندیاں دیاں اکھاں نہیں نہ رج دیاں, ڈھڈ رج جاندا ہے. میرا خیال نہیں سمجھے تسی. بعضیاں بندیاں دیاں نا اکھاں نہیں رج دیاں تے ڈھڈ ہوندے نکمے ہی نہیں ہو. تے بعض بندے وہ ہوندے نے جنہاں دا ڈھڈ رجیا ہوندا ہے, اکھاں نوں ایویں دھیانے لایا ہوندا ہے. وہ میں ایک درویش دی تہانوں گل سناواں. کوئی درویش بندہ شادی تے ٹر گیا, وہ بھڑے پرانے کپڑے. لوکاں نے انہوں تکا ماریا, بابا تو کدھر آیا؟ اس آخیا میں ولیمہ کھانا ہے. میں کی کرنا ہے؟ اس آخیا دوڑ جا اتھوں, تیرے تے کپڑے ہی نہیں ولیمے والے. جا کپڑے بدل کے آ. او جدوں کپڑے بدل کے آیا نا تے جڑا ڈونگا پڑے تے روڑی جائے اتے ہی. انہیں آخیا بابا پاگل ہویا, لوکاں نے کھانا تو اتے روڑن دیا. اس آخیا مینوں دتا ہوندا تے میں کھاندا. مینوں تساں دتا ہوندا تے میں کھاندا. تساں دتا کپڑیاں نوں تے میں انہوں ہی آنا تو ہی کھا. مینوں اگر تساں بندہ سمجھیا ہوندا تو پہلے دے لے. بندے بڑے ہوندے نے, بندے تو بڑے ہی ہوندے نے, جھوٹاں بھی بڑیاں ہی. اکھاں جڑیاں نے رج دیاں نہیں پر ڈھڈ بولو تو انہوں کہندے نے ہرس, انہوں کہندے نے تما ہیں. سبحان اللہ. میرے محبوب دا تے دروازہ وہ ہے. سبحان اللہ. اللہ حضرت فرماتے نے آسمان خاں زمین خاں زمانہ مہمان. یا رسول اللہ تواڈا تے دروازہ ہوئے. حضرت عتبہ رضی اللہ تعالیٰ عنہ جڑے کھاندے رہے نے, جڑے حضور کلو مانگ دے رہے نے, انہاں کلو پوچھو. حضرت عتبہ فرماندے نے میں بیمار ہو گیا, میں بیمار ہو گیا, مینوں پت نکل لگ پی, میں بچہ سا. ایک دن عشق کہن لگا, طبیباں کلو ماں نے کھڑیا, ڈاکٹر حکیماں کل کھڑیا ہے, پر چل اج اس طبیب کل چل جدے بوئے تے کدی نہ ہوئی نہیں. اج اس طبیب کل چل جدے دروازے تے کدی نہ ہوئی نہیں. حضرت عتبہ فرماندے نے میں حضور دی بارگاہ وچ چلا گیا ہوں. بچے سن تے سیابی سن تے بے ادب نہیں سن. میں اپنے پیر باہو دا نقشہ نہ پیش کر دیا. پہلے آیت پڑھ دیا, پھر باہو دا کلام پڑھ دیا, تاکہ پتہ چل جائے کہ پیر باہو نے قرآن تو حدیث دا ترجمہ کیتا ہے. اللہ نے فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ إِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا وَعَزَّرُوهُ ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. پروردگار نے فرمایا جڑا اللہ دی نشانیاں دی تعظیم کرے. اچھی کہو یار, بار بار بولو. فرمایا جڑا اللہ دی نشانیاں دی تعظیم کرے. فرمایا آیا ایماندارو لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ. جویں نماز فرض ہے, روزہ فرض ہے, حج بولو, زکوٰۃ طاقت ہووے تے فرض ہے. اگر اس فرض نو چھڈیاں بندہ گناہ گار ہوندا ہے تے پھر محمد دا ادب بھی فرض ہے. فرض ہے, فرض ہے. تیریاں نمازاں تے روزے نو اللہ نے کی کرنا ہے؟
جی حضور دا ادب نہ ہویا تے میرے پیرے باؤ فرما دے نے بے ادب کی جانا سار ادب دی تے گئے ادباں تھی وانجے ہو جڑے مڈ قدیم دے کھیڑے آہی او کدی نہ تھیندے رانجے ہو جڑے مٹی دے او پانڈے آہی کدی نہ تھیندے کانجے ہو جنا عشق حضور نہیں منگیا میرا کامل باہو گئے دوی جہانی وانجے ہو میری سرکار نے فرمایا اتبا ستر ٹک لے میرے سامنے بہ جا حضور نے اپنا ہاتھ مبارک نکالیا دعا ہتھاں دے درمیان حضور نے لواب لایا اچھی اچھی دعا ہتھاں دے درمیان لواب لایا ایک صحابی آگے کہندے یا رسول اللہ اسی کھو کٹنے پانی نہیں نکلدا حضور کھو دے اتے گئے جا کے لواب سٹیا میری سرکار نے کنویں دے اتے جا کے لواب سٹیا ایک انج بھی ذکر ہوندا کھاری پانی سی کوڑا پانی سی پانی صحیح نہیں سی ہوندا عرض کی آقا کوڑا پانی ہے کھاری پانی ہے میری سرکار نے کرولی کر کے پانی دیتا فرمایا بچ جا کے سٹ دے کوڑ مک جائے گی مٹھاس آ جائے گی میرے حضور دا دسترخوان جمعے میں کیوں آیا ہے جس حالت وچ بھی آیا ہے میری سرکار نے اتبا رضی اللہ تعالیٰ نو بچے سن بچہ سے آبی ہے حضور فرمایا 70 ٹک کے بہ جاؤ میدان احد دی جنگ ہو رہی ہے شیابی دا بازو کٹیا گیا پجا پجا آیا یا رسول اللہ بازو کٹیا گیا حضور نے اپنا لواب دہن انج بازو رکھ کے نا اب جی انج کر کے حضور نے لیک مار کے نا فرمایا جا لڑ جا کے حضور علیہ السلام نے اس طرح لواب دہن اپنا جنوں پنجابی وچ تھوک مبارک ہے نا ساڈا پنجابی جہاں محاورہ نا جیوندا رہیا تے تینوں تھوک لاواں گا نہیں میرا گل نہیں سمجھے پنجابیاں دا ایک محاورہ جرنیلی جیوندا رہیا تے تینوں تھوک سبحان اللہ اے عام بندہ تھوک دا تے بیماری پیدا ہوندی ہے ہاں حضرت جابر نے جدو حضور دی دعوت کی تھی نا تے بندے آگے چوکھے کھندق کھودے ہن نہ پہ بندے آگے چوکھے تے جابر دوڑ کے آگیا تے عرض کی تھی میں تے تھوڑے آکھے حضور تے سارے انہوں لے آئے نے تے اگو بی بی کو 14ویں صدی 15ویں دی بی بی نہیں سی جنہیں مر جانا سی وہ سکھے محمد آپ لے آیا کہ تو آکھے ہے ایک محمد آپ لے آیا ہے جڑا لے آیا پھر کھوانا بھی جاندہ ہے نہیں ہاں جے محمد صلی اللہ علیہ وسلم آپ لے کے آیا تو پھر رولے والی کیڑی گل ہے تو جے لے آندے ہوندے تو پھر تے گھرے کھانا تھوڑ جاندا میرے مصطفیٰ نے ہانڈی دے وچ لوابے دہن پا دیتا آٹے وچ لوابے دہن پا دیتا ساری دنیا کھا گئی نہ آٹا مکا نہ سالن مکا محمد دے لوابے دہن لائے میرے کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت تو صدقے جاواں حضور نے اپنا لواب دہن
इंज करके दुआ हत्थां दे नाल मलिया मल के छोटे जे सहाबी बच्चा सहाबी हजरत उतबा दे सिर तो लैके पैरां तक फेर दिता। सहाबी फरमांदे ने रब दी कसमे फिर कबर दी दीवार तक ना कोई मैनू फोड़ा निकलिया है ना कोई मैनू फिंसी निकली है, बल्कि मेरियां 4 औरतां सन और रंगा रंग जनाब अतर लांदियां सन। जदों मैं घर आउंदा सा उन्हां दा अतर मुक जांदा सी। एक दिन चवा ने पा के पुछया तू केड़े बाजार विचों सेंट लिया ने केड़े अतार कोलो तू खुशबू लिया ने? उन्हें आख्या जदों दी हो संभलीए अतर ला के वेखिया ही नहीं। उन्हें आख्या तेरे वजूद विचों खुशबू आउंदी है। उन्हें आख्या 3 बारी मुहम्मद ने हाथ फेरिया है अजे मुहम्मद दे हाथ दी खुशबू मुकी कोई नहीं। मेरे आका तो जहां सल्लल्लाहु अलैहि वसल्लम दा दस्तरखान एडा सोहना है। हजूर आए हजरत जाबर दे घर, तवज्जो है, बोलो बोलो। हजरत जाबिर दे घर आए हजूर, आए ना ते सहाबा नाल सन। जाबर नूं आके हजूर ने फरमाया सानू भुख लगी है, गल ही करनी ही ना। यकीन जानो मिशका शरीफ की हदीस चाहता है कारी साहब एक सहाबी के घर हजूर गए तो उन्हें रान पेश की हजूर नूं खाण वास्ते। तो राना कदों चोखियां होंदियां ने, एक भी खा ली दूजी भी हजूर ने खानी की सी खा ली। तीजी बारी फरमाया होर लिया, वो गया तो वेख्या हांडी च रान पई है, चुक लिया। फिर कहता होर लिया, हजूर फरमाया होर लिया। सहाबी कहता यार रसूल अल्लाह 2 ही तो होंदियां ने। मुहम्मद मुस्करा के फरमाया वाह सहाबिया अज टक्कण चुकी आउंदा तो लई आउंदा, मुहम्मद पे मंगदा सी कदों मुकणियां सुभान अल्लाह। मेरे और तुहाडे आका जनाब मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अजमत तो सदके जावां। हजरत जाबिर फरमांदे ने मैं अपनी बेगम ने पूछा भी हजूर आए ने तो सहाबा आए ने। बेगम बड़े आराम ना कहती आओ बकरी ज़बा कर लेने वाह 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 सुभान अल्लाह। आओ बकरी ज़बा कर लेने बकरी ज़बा हो गई, आव जी खल पई है। जाबर कहते ने अद्धा गोश्त मैं खुश्क बनाया, अद्धा मैं औरत नूं आख्या तू शोरबे वाला बना। हजूर दे दस्तरखान ते जड़े वेले रख दिता, सारे खांदे गए। हजूर मुस्करा के फरमाया सहाबा जी आका, फरमाया हड्डियां कट्ठियां रखिया जे। जड़े वेले हड्डियां कट्ठियां रखियां गईयां ते बाद विच मेरी सरकार फरमाया जाबर खल किथे ही? अर्ज की आका पई होई है। नबी ने खल दे विच हड्डियां रखियां, फरमाया कुंबे इज़निल्ला, बकरी उठ के टुर पई। फरमाया अंदर ले जा। बीवी बड़ी हैरान हुई, कह लगी है तो बकरी हलाल हो गई है, तू कित्थों लेके आ गया? उन्हें आख्या मुहम्मद दे डाला च पा ले, वो खाना भी जान दे वापस देना। आला हज़रत ने फरमाया झिड़कियाँ खाए, झिड़कियाँ खाए कहाँ छोड़ के सदका। पढ़ लो यार तुसी भी। यार तेरे टुकड़ों पे पले गैर की ठोकर पे न डाल, तेरे टुकड़ों पे पले गैर की ठोकर पे न डाल, और झिड़कियाँ खाए कहाँ छोड़ के सदका। सुभान अल्लाह। झिड़कियाँ खाए
میں دسترخوان حضرت سخی سلطان باہو، یہ تو میرے آقا دا دسترخوان ہے نا، میں اپنے مرشد کامل حضرت سائیں رحمت علی صاحب رحمت اللہ علیہ آستانہ عالیہ مولن کے چٹھا شریف علی پر روڈ نزد احمدہ نگر چٹھا کلیر اچھا سٹا پہ آپ دا میں مرشد دے نال سا دربار عالیہ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ میں فرمان لگے حفظی آؤ چلیے، میں کی پتہ سے کتے جانا ہے، میں سمجھے دربار چلے نے گئے تے لین بڑی لمبی لگی، وہ ماشاءاللہ بڑے 6-7 فٹے جوان سن تے سونے جوان سن، میں بیمار تے معذور سا، میں 15-20 منٹ دے بعد پاسا پلٹیا تے میں نے ہس کے فرماندے نے حافظ جی اجرام نہ کھلوتے رہو، ایس لنگر نو تے بڑے بڑے غوث کتب ابدال بھی ترس کے کھاندے نے، ایس لنگر نو وہ حضرت سلطان بہو دے زمانے دا لنگر اج بھی اسی طرح ہی آ رہا ہے، تے فرمان لگی اس لنگر نو تے بڑیاں بڑیاں ہستیاں اسی لنگر دے ویچی حضرت لال شاہ پل دے سن تے آپ دے دور وچ مسجد بن دی سی پئی تے سید لال شاہ دابڑا چکے نا تے مسیتے مٹی پاندے سن تے رات نو حضور ملے تے آپ نے فرمایا باہو عشق دا دعوت کرنا تے پتراں کولوں چکان دیاں دابڑے باہو عشق دا تے دعوی کرنا ہے تے آ میرے پتراں کولوں دابڑے چکانا پیا، عرض کیتی حضور کیڑا تہاڈا پتر ہے، فرمایا وہ ڈرے لگ نہیں جانا تانوں پتا، تسی پوچھ لیا جی ہاں والا ہے نا، تسی پوچھ لیا جی ہاں والا، آپ نے صبح پوچھا بھئی تہاڈے وچوں سید کون ہے، سید لال شاہ آگا ہو کے کہن لگا جی لوکاں لی سید ہوواں گا تہاڈے واسطے تے نہیں، عرض کیتی ہاتھ بن کے لوکاں لی سید ہوواں گا تہاڈے واسطے تے نہیں، فرمایا بھائی میں نے تو تیرے نانے راتی کہہ دیتا ہے، میں نے تو تہاڈے نانے نے راتی کہہ دیتا ہے، اور اے بڑیلا شریف ہے اج بھی جا کے دیکھ لو، بڑیلا شریف ہے ضلع گجرات دے اندر حضرت میاں حفیظ اللہ قادری رحمت اللہ علیہ دا آستانہ ہے، اتھے جناب اس طرح دسترخوان وچھیا پیا، پر میرے آقا دا دسترخوان گولڑا شریف چلے جاؤ، حضرت سلطان بہو چلے جاؤ، جس فقیر دے بھی آستانے تے چلے جاؤ، اتنا لنگر وسیع ہے اور تصور بھی نہیں بندہ کر سکتا، تے پھر لنگر میرے آقا دا، میرے آقا دا لنگر، میں نا آقا دا لنگر تے درکنار میں تو انہوں دی بیٹی دے لنگر سنانا، حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ نے جدو حضور دی دعوت پکائی نا حفظی تے آپ نے ایک پیر دے ہوتے ایک غلام آزاد کیتا، ایک گل جدو زہرا پاک نو لگا نا پتا تے زہرا پاک نے نا اپنے شوہر علی المرتضیٰ نو آکھیا ابا جی نو آکھو ہاں ساڑی بھی دعوت قبول کر لین، ابا جی نو آکھو ہاں ساڑی بھی دعوت قبول کر لین، تے جننے دل کر دجر لئی آؤن، دعوت قبول ہو گئی، سیدہ دا گھر فقر اختیاری سی، ہانڈیاں پکن لگ پیاں، کھانے پکن لگ پے، تے پکن کتھے لگ پے ہوراں پکان والیاں، رشتے ڈیوٹی دینا لے، اور واللہ باللہ صحابہ فرماندے نے رب دی قسمیں پوری زندگی بڑے بڑے دسترخانہ دے اتو ایسا کھاتا ہے، پر جڑا زارہ دے دسترخان تے کھان دا سواد آیا نا تے میرے مصطفیٰ نے فرمایا صحابہ اولے چنا رہنا، اے زمین تے نہیں جے پکے آئے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا صحابہ اولے وچ نہ رہنا، اے زمین دے کھانے نہیں جے، اے بہشت وچوں سارے کچھ کھانے پکے پکائے آئے جے، تے پھر سیدہ پاک سجدے وچ سر سٹ کے نا تے عرض کیتی ربا عثمان غنی نے تے میرے ابے دے ایک پیر تے ایک غلام آزاد کیتا ہے، میرے نال گل کر، میرے نال گل کر، آواز آئی میرے نبی دی بیٹی تواڈے نال گل کراں،
جاؤ انہاں تے نبی دے ایک قدم دے اتے ایک غلام آزاد کیتا ہے نا، زہرا تیرے ابے دے ایک پیر تیرے گھر آن دے بدلے 1000 جہنم وچوں میں آزاد کیتا۔ جہنمیاں نو میں آزاد کیتا۔ اعلیٰ حضرت نے فرماندے تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال۔ میرا بھی ایک باری ذوق تازہ کر دیا، سارے پڑھ لو ذرا۔ تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر، تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، جھڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ۔ حضرت ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ حضور دے کول نہ کھجوراں لے گئے، جا کے عرض کی تھی یا اللہ، اے اللہ تیرے نبی دے بوئے میں چلیا، یا رسول اللہ مہربانی کرو انہاں کھجوراں دے ہوتے نا برکت واسطے دعا کر دیو۔ بولو۔ حضور نے فرمایا برکت واسطے دعا کر دیا۔ سرکار نے انہاں کھجوراں تے ہاتھ رکھیا، فرمایا انہوں جا کے تھیلی نو بند کر لے، انہوں انڈیلی نہ، جنہ چر مرضی کھاندا رہے۔ حضور نے کی فرمایا انہوں انڈیلی نہ تے جنہ چر آپ فرماندے نے حضور دی حیاتی وچ بھی میں کھاندا رہا نہیں مکیاں، ابو بکر دے دورہ خلافت وچ بھی کھاندا رہا نہیں مکیاں۔ اچھا اگلی گل سنو، عمر فاروق دی خلافت وچ بھی نہیں مکیاں۔ پھر آپ فرماندے نے کہ عمر فاروق دی خلافت تو بعد جدو دور عثمان غنی آیا نا، او تھیلی جدو عثمان غنی نے شہید لگے نا کرن، او بلوائیاں دے ہاتھ چاہ گئے۔ انہاں بلوائیاں نے انج انڈیلی، میں پوچھیا پہ کھادی کنہ چیر جے؟ آپ فرما لیں گے جنہ کھجوراں نو حضور نے ہاتھ لایا سی نا، میں 20 سال کھادیاں نے مکیاں۔ او کھجوراں میں 20 سال کھادیاں نے او مکیاں۔ ثابت ہو گیا کہ میرے آقا دے نا لب عام لب نے، ہاں نا عام لب نے۔ ایک صحابی فرماندے نے کہ میرے پتر نے سر دی بڑی درد ہوئے تو میں حضور کو لے گیا، حضور نے نا ایتھے ہاتھ رکھ کے نا توجہ ہوئے میرے وال، اے پھر ہمیں تو نہیں نا اسی دم کر دے، حضور ایتھے ہاتھ رکھ کے نا متھے دے ہوتے انج کر کے شہادت دی انگل تے انگوٹھے نال حضور نے پھیریا، وہ ہاتھ دی برکت نہ صحابی دی ایس جگہ تے وال اگ پہ۔ مصطفیٰ علیہ السلام دی محبت، او وال اگ پہ تو کسے پوچھنا ہویا ہے وال نہیں لاندا، اس اکھا لانے کی نے۔ حضرت ابو محذورہ رضی اللہ تعالیٰ عنہ مؤذن مصطفیٰ بھی ہوئے، بچے سننا تے لاڈ نال حضور نے انہوں نے زلفاں تے ان سر دے ہوتے ہاتھ پھیر دیتا، جیوں لگے جوان ہون لگے وال ودن، گٹیاں تک وال آ گئے، انہیں چک کے بہنا کرنا، چک کے ترنا کرنا۔ کسے پوچھا یار یہ حدیث چاہی نہیں یا ٹینڈ کر یا زلفاں رکھ، کڈیاں لمیاں رکھیاں نہیں، اسے کہا یار عشق نے اجازت نہیں دیتی، انہاں والاں تے مصطفیٰ نے ہاتھ لا چھڑیا ہے تو میں کینچی لاواں تے کیویں لاواں۔ صحابہ دا ایمان دیکھو اور صحابہ دا عشق دیکھو اور صحابہ پاک رضوان اللہ علیہ مجمعین دی محبت دیکھو۔ تو تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم آج بھی میں اور تسی اس بندے نے نا پتہ کی کیتا بے دیکھو خارجی شروع تو لگے ہوندے نے ہے نا، خارجیاں نے انتقام لین دی خاطر مولا علی نال دکھ رکھیا، اس بندے نے نا مولا علی دی مخالفت کر کے نا اس نے تے خارجیاں والے ہون لگا، جدوں خارجیاں والے ہویا تے وال چڑھ گئے،
وال جھڑ گئے مصطفیٰ نے دسیا کہ تو علی دی دشمنی کر کے پھر لینا کی ہے یعنی تو علی دی دشمنی کر کے لینا کی ہے اور یقین جانو یہ تو کرانا ہی انجدہ ہے یہ تو اینی عظمت والا کرانا ہے پھر کسی بندے نے آکھیا تو سچے دل نال توبہ کر لے کہ میں علی دی مخالفت نہیں کردا انہیں سچے دل نال توبہ کی تھی اللہ دی شان وال پھر آ گئے وال پھر آ گئے اور میرے دوستو ساڈا عقیدہ اے وے کہ اللہ حضور نو عطا کر دے حضور اگو اپنے غلاماں نو عطا کر دے حضور اپنے غلاماں نو عطا کر دے ساڈا عقیدہ اے وے کہ اسی اللہ دی عطا دے کہلاں حضور بھی فرماندے نے اللہ یعطی وانا قاسم فرمایا اللہ مینوں عطا کردا ہے تے میں اللہ دی عطا وچوں اگے عطا کرنا ہے نا میں خدا دی دتی ہوئی عطا وچوں عطا کرنا تے ساڈا بھی یہ ہوئی ایمان ہے دعا یہ ہے کہ اللہ کریم میری اور تہاڈی حاضری نو قبول فرمائے وما علیہ الا البلاغ المبین